اس محفل دے اندر حاضر ہو کے برادر مکرم مولانا حسان رفیق صاحب دی زبان تو جامعہ دار العلم دی کارکردگی سن کے حقیقتاً میرا دل خوشی تو باغ باغ ہو گیا. سبحان اللہ. دعا گو ہاں کہ اللہ کریم اساتذہ کرام دی یہ محنت سارے عزیز طلبہ دی یہ کوشش و ہمت ادارے دے معاونین دوستاں دا خلوص اپنی رضا واسطے قبول و منظور فرما کے آخرت دی بخشش اور نجات دا ذریعہ بنا دے. آمین.
سارے قریبی رفقاء دے علم وچ رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ انہاں دی سرزمین وہاں بھجراں تے سارا دورہ تفسیر شروع ہے کلات چترال گلگت پشاور لاہور پورے ملک دے دور دراز علاقہ توں علماء کرام دور تفسیر دے اندر شریکن تو سب انہاں دی قابلیت دا اندازہ لگاؤ کہ کئی ساتھی وچوں اپنے سوال بھیجے دن عربی زبان دے اندر لکھے سویرے تو لے کے زہر تک و زہر تو لے کے اثر تک مسلسل سات اٹھ گھنٹے سبق پڑھاونا آج بھی میں زور دے سبق دی چھٹی کیتی ہے تاں تواری خدمت وچ حاضر ہاں پت مطالعہ کرنا محنت کرنی سبق دی تیاری کرنی مسلسل کئی کئی گھنٹے پڑھاونا میرے اندر کتنی سکت اسی کہ میں کوئی لمبی گفتگو کر سکاں دوستاں دے حکم دی تعمیل وچ میں حاضر ہاں آپ صلی اللہ علیہ وسلم دے ایک فرمان تو میں گل شروع کر لگا ہی کہ اللہ کریم دی ناراضگی اللہ دا غصہ اللہ دا غضب اور اس دے مقابلے وچ اللہ کریم دی رحمت تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمائے قال النبي صلى الله عليه وسلم إن الله كتب كتابا قبل أن يخلق الخلق إن رحمتي سبقت غضبي فهذا مكتوب عنده فوق العرش أو كما قال النبي صلى الله عليه وسلم ساری مخلوقات نو پیدا کرن تو پہلے اللہ کریم نے ایک تحریر لکھوا چھوڑی فرشتہ تو تیا تحریر اللہ کریم نے اپنے عرش دے باہو میں لکھوائی ہوئی ہے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم کیری تحریر اللہ کریم لکھوائی جس ویلے ساری مخلوق بھی اللہ کریم نے پیدا نہیں کیتی کیری تحریر اللہ کریم دے عرش دے باہو نمایاں لفظاں نال لکھی ہوئی ہے فرمایا ان رحمتی سبقت غضبی میں رب العالمین دی جیڑی رحمت اے او میں اللہ دے غصے تے ناراضگی تو ڈاڈھیے سبحان اللہ میں اللہ کریم دا غصہ میری ناراضگی میں اللہ کریم دی رحمت مکمل نہیں کر سکدے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دی محفل رہی صحابہ کرام دی جماعت حاضر رہی ایک صحابی آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویا ہے اُتے چادر ولیٹی ہوئی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نیڑے آ کے عرض کرن لگے حضرت میں سفر بھی چاہوں ایک درختاں دے جھوڑ کو لوں میرا گزر ہویا ہے درختاں دے جھوڑ بھی چوں میں نو پرندہ دے بولن دی آواز سنائی گئی ہے جس ویلے میں انہاں درختاں دے کول گیا میں نو پرندہ دا گھونسلہ نظر آیا ہے جس ویلے میں چھاتی پا کے ویکھے گھونسلے دے اندر پرندے دے چھوٹے چھوٹے بچے پئے ہوئے ہن
او بچے اڈن دے قابل نہ انہاں بچیاں نوں گھونسل وچ چا کے اپنے چادر دے کونے دے اندر پا چھوڑا فجا اونا چھوٹے چھوٹے پرندے دے بچوں دی اماں وی آ پہنچی حدیث پاک دے لفظ ہے فاستدارت علی رأسی اماں جس ویلے ویکھے گھونسلہ خالی ہے میرے بچے کوئی نہیں بچوں دی اماں میں صحابی دے سر دے اتے چکر لاون لگ گئی حضرت میں جادو دا چادر دا پلا کھول کے جس ویلے انہیں سامنے کیتا وہ بچوں دی اماں بھی بچوں دے اتے آ ڈٹھی اے ویکھو جی چادر کھولی سی صحابہ کرام حیران تھی گئے بچے تا اڑ نہ سکدے لیکن اما بھی نہیں اڈی بچوں دے بیٹھی رہیے حدیث پاک کی چاہے آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام حیران ہو گئے حضرت پرندے تا انسان تو ڈرتے ہوں لیکن اے اما ڈری نہیں بچوں نو چھوڑا نہیں قال النبي صلى الله عليه وسلم الله ارحم بعباده من هذه الفراخ بفراخها او كما قال النبي صلى الله عليه وسلم آپ نے فرمایا میرے ساتھیوں تساں حیران تھی دے پے ہو اس پرندے دی جیڑی اے مادہ ہے اماں نو بچہ نال کتنا پیار ہے جو ڈری نہیں انساناں نو ویکھ کے اڈی نہیں بچوں دے بیٹھی ہوئی ہے میرے ساتھیو اے پرندہ دی اماں اپنے بچہ نال اتنی مہربان نہیں جتنا لاپندہ نال مہربان ہے سبحان اللہ ماشاءاللہ دوجی حدیث پاک آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دی جماعت نو بھیجے دشمن نال جہاد کرن واسطے صحابہ کرام دے جہاد کرن تو بعد جڑے قیدی قبضے وچ ہیں سارے قیدیاں نو جمع کر کے صحابہ کرام مدینہ طیبہ گھنیں آپ بھی حیران صحابہ کرام بھی حیران انہاں قیدیاں وچوں ہک مائی اٹھیے عورت اٹھیے ہک ہور قیدی مائی دی گود وچ معصوم بچہ آئی بچوں دے گلو کھنگی دس اپنے ہاں نال لا کے معصوم بچے نو دودھ پلاون لگ گئیے دودھ پلاون تو بعد بچہ اما دے حوالے چگی دس ہور قیدی عورت کول بچہ آئی بچہ پھر گیتا اس اسنو بھی سینے نال لا کے دودھ پلاونا شروع کر دیتا سا دودھ پلاون تو بعد بچہ اما دے حوالے چگی دس آپ نے فرمایا پتہ کرو اے کیا ماجرہ صحابہ کرام نے پتہ کی دے حضرت اے جنی دودھ پلاون والی مائیے جنگ دے دوران ادا اپنا بچہ گم تھی گیا بچہ نہیں ملا اس واسطے دوچی بیبیاں دے بچہ نو کھن کے ہاں نال لا کے دودھ پئی پلے دیے جو دل نو سکون آوے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا میرے صحابہ کرام دسو جیری مائی دوچی عورتاں دے بچے کھن کے انہاں نو ہاں نال لا کے دودھ پئی پلے دی ہے جے کر اس مہینو اپنا بچہ مل گیا اپنے ہتھاں نال بچے نو با دے حوالے کرنا گوارا کرے سی کہ نہیں صاحب گرام عرض کی دی حضرت نہیں
جیڑی دوجھاں دے بچے نال پیار دے محبت کرے دی پئی اے اپنا بچہ کیویں آپ دے اندر سڑنا گوارا کرے سی قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ ارحم بعباده من حاضه بولدها او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمائے اما اپنے بچے نال اتنی مہربان نہیں جتنا اللہ بندہ نال مہربان ہے سبحان اللہ تریجی حدیث آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی صدیقہ کائنات مریم اسلام حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دے حجرے وچ ایک عورت آ گئی ہے نو چھوٹی چھوٹی معصوم بچیاں وی نالن عرض کر لگی اما جان میں بیوا ہاں اے نو بچیاں یتیمن سارے تے کئی ٹائم دا فاقہ ہے اللہ واسطے کوئی کھاون پیون دی شے دیوا امی جان بیان کرے دیے میں حجرے دے برتن ویکھے مینو ترے کھجور دے دانے لب گئے اوے ترے کھجور دے دانے چا کے میں بیوا اما دی تلی تے چرکھے بیوا اما نے ہک ہک دانا یتیم بچیاں نوں دے چھوڑے پتہ نہیں کتنے ٹائم دی بھوک لگی ہوئی بچیاں نے جلدی جلدی پنڈ دا دانا کھا چھوڑے اما نے اپنے حصے دا دانا ہاتھ وچ پکڑا ہوا ہے بچیاں اپنے حصے دا دانا کھا کے اپنے اما دے ہاتھ نوں ویکھن لگ گئیاں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ بیان کرے دیاں اما نے اپنے حصے دا دانا ادھا تا کر کے یتیم معصوم بچیاں نوں دے چھوڑا او ادھا دا کھجور دا دانا وی بچیاں کھا گئیاں اپنی یتیم بچیاں نوں نال لا کے بیوا اما واپس چلی گئی ہے لاگا گزرا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم تشریف گھنین گھر وچ صدیقہ کائنات حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نے سارا حال سنایا حضرت بیوا اما نے اپنے حصے دا پنڈ دا دانا نہیں کھادا اپنے حصے دا دانا بھی ادھو ادھ کر کے معصوم یتیم بچیاں نوں دے چھوڑے میں حیران تھی دی پیاں انہیں سبق روک چھوڑے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دا حیران ہونا برحق کئی اپنی سکی اولاد ہوتی تا پتا چلیا والدین دی کتنی محبت دے پیاروں دے اولاد نال اپنی اولاد ہوئے تا پتا ہوئے ایتا اللہ دی مرضی کہ آپ صلی اللہ علیہ وسلم تو عمر کی وڈی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نال حضور سیدہ نکاح ہوئے دو دفعہ پہلے حضرت خدیجہ بیوا بھی ہو چکی آئی تریجا نکاح حضور سینال تھی ہے اللہ نے عمر کی بڑی دو دفعہ پہلے بیوا ہونے والی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ وچوں چار بیٹیاں آپ نے چھوڑیاں دو بیٹے بھی اللہ تا کر چھوڑے حضرت قاسم حضرت عبداللہ طاہر تے طیب لقب حضرت عبداللہ دا بیٹے بچپن وچ فوت ہو گئے اللہ نے ون تے آئے عمر وچ وڈی حضرت خدیجہ وچ چار بیٹیاں دے دو بیٹے نے چھوڑے اللہ نہیں نے ون تے آیا کواری پاک دم حضرت عائشہ نال نکاح تھی ہے اللہ نہ بیٹا دیتے نہ بیٹی دیتی ہے اللہ تو کوئی پوچھ ہی نہیں سکتا دور تالا اتنا دور نہیں چکوال تو نوجوان میں نو کھڑا لگا حضرت میں تیرا واقع سنا تے تے جرا اے شیر سرکی اللہ سنایا ہائی این شیر نال اللہ میں نو شرک تو توبہ تے بھوڑ دی تو فیچ چلی تھی سبحان اللہ
میں حیران ہو گیا ساتھی گواہ اٹھو دے میں کہ کیڑا شیر آکھن لگا جی اللہ راوی تھی وجے نا بھائی قران حدیث خیر کو قیمتی شیاں اللہ ہدایت تو دیون دے اے تیری سر کی رے شیر تو اللہ میں توبہ تے ہون توفیق دے دی میں کہ او کیویں کہ شیر جو تو سنیا دا ہوندے کتیاں نو بچ کون ہلدا جن ٹردی ہے لا کے قطانا مرغی نہ پیر دا دیوا پالے بچے مل گئے بے شمارا مچھیاں نو بچے کون ہے دیندا بچے جان جان کرن بہارا حیوان تمگ دے رب تو خاکی تو تا تر در کرے پکارا بے نیازے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دا حیران ہونا پر حق کئی اپنی سکی اولاد ہوتی تب پتہ ہوئے ہاں اولاد دی محبت گری شے حضرت آپ دانا نہیں کھاتا اپنا حصے دا دانا بھی ادو کر کے بچے مجھے نہیں دس رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہا اماں اپنی اولاد نال اتنی مہربان نہیں جتنا اللہ بندہ نال مہربان ہے چوتھی حدیث پاک آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دی جماعت نال وعدے پیام سفر وچ ایک بندہ سامنے آیا ہے قال النبی صلی اللہ علیہ وسلم من القوم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا تو کیری قوم دا بندہ ہے کیرے قبیلے دا بندہ ہے تیرا خاندان کیا ہے بندے نے جواب دیتا ہے نحن المسلمون حدیث پاک دے لفظ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اساں مسلمان ہیں قوم نہیں دسائی قبیلہ نہیں دسایا خاندان نہیں بیان کیتا آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے اپنے مسلمان ہون دا ذکر کیتا ہے سب تو وڈا رشتہ دے تعلق اسلام والے کوما قبیلہ کیا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نے فرمایا او میں تو نو نظر آدی پئیے جی آ سامنے جو قبیلہ آئی رہائش آئی انہوں نے ایک مائی تنور تے روٹیاں بیٹھی پکے دی آئی معصوم بچے نو ہی چایا ہویا ہنس جس ویلے بھاندا شولہ اتے نکلے ہاں بچے نو ہٹا گھندی آئی بھاندا شولہ تلے بجے ہاں جلدی جلدی پیڑا بنا کے روٹی تنوری لا چھڑے دی آئی شولہ اتے آوے بچے نو ہٹا گھنے شولہ تلے بجے روٹی لا چھوڑے روٹیاں پکان تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے خدمت کی چاوڑی معصوم بچے کو چا کے سوال سنے عرض کر لگی حضرت انت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دسو تساں ہی اللہ دے رسول ہو آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نام اے قبیلے والے مسلمان تا تھی گئے ہن لیکن آپ صلی اللہ علیہ وسلم نو ویکھیا ہویا کوئی نہ نے انہاں توڑی دعوت پہنچی اسلام قبول کر دیتا نے جی میں اللہ دے رسول ہاں میں آکھن لگی حضرت یہ گل میں سنی ہوئی ہے تہاڈے تو تصدیق کرنا چاہنی ہاں جی پوچھ آپ صلی اللہ علیہ وسلم آکھن لگی حضرت اللہ اپنے بندہ نال مہربان ہے کہ نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بڑا مہربان ہے عورت آکھن لگی میں تو سنا ہوئے
رب العالمين اپنے بندہ نال ستر ماواں تو بھی زیادہ مہربان ہے سبحان اللہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ اس تو بھی زیادہ بندہ نال مہربان ہے آکھن لگی حضرت تھوڑی دیر پہلے میں تنور تے روٹیاں پکے دی پیاں جس ویلے پا دا شولا نکلے ہاں بچے نو پچھو تے کر گھنیاں شولا پا دا تلے بنے ہاں جلدی جلدی پیڑا بنا کے روٹی لا چھوڑے دیاں یہ بالکل سب ایک ہے حضرت جس ویلے میں اما ہو کے اپنے بچے نو پا دو بچے دی ہاں اللہ ماما تو زیادہ مہربان ہو کے اپنے بندہ نو جہنم دی بھاگ اندر کیویں سٹے سی اللہ اکبر سوال سنو بھائی دا جی جی حدیث پاک وچ آیا ہے امام المرسلین صلی اللہ علیہ وسلم نے ایک گل سنن تو بعد سر مبارک جھکا چھوڑا ہے حدیث دے لفظ ہوئے ہیں بقا صلی اللہ علیہ وسلم آپ اتنا رونے زارو قطار آپ صلی اللہ علیہ وسلم دروگڑ ویکھ کے ویکھن والوں نوں وی ترس آندا ہائی مائی کھلوتی انتظار وچ آپ کیڑا جواب نے سن آپ نے فرمائے مائی تے بالکل ٹھیک آکھ ہے اللہ اپنے بندہ نوں جہنم دی باندھ اندر نہیں سٹنا چاہندا وہ بندہ جہنم دی بھاج ویسی ابا یقول اللہ الہ الا اللہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم رو دے رو دے آپ نے فرمایا باقی سارے بندن اللہ کریم نے جہنم دی بھاج بچاؤنے ہے جیرے بندے نے لا الہ الا اللہ دا انکار چا کیتا اس بندے نو اللہ کریم نے جہنم تو نہیں بچاونا چار میں دوستاں نو حدیثاں سنائیاں انہاں چار عام صلی اللہ علیہ وسلم دے فرماناں دا خلاصہ والدین اپنی اولاد نال اماں اپنی اولاد نال ابا اپنی اولاد نال اتنا مہربان نہیں جتنا اللہ بندہ نال مہربان ہے اگلی گل شروع کرن لگا رب العالمین بڑا مہربان ہے اللہ کریم نے آخری امت دے اوتے دو بڑیاں مہربانیاں کیتیاں ان اصل سبق تے آ گیا خیال کرے بڑا مہربان ارحم الراحمین ساری کائنات وچ سب تو بڑی رحمت تے رحم کرن والا اللہ دو مہربانیاں کیتیاں دو بڑیاں رحمتاں کیتیاں میرے سامنے ستارواں پارا سورت نا سورت الانبیاء اور رب العالمین دا قرآن میرے سامنے فرمایا وما ارسلناک إلا رحمة للعالمين سورة الأنبياء آية نمبر 107 ستارواں پارا میرے سامنے پہلی پہلی وڈی رحمت میں اللہ مہربان نے آخری امت تے کیتی ہے جو آمنا دلال صلی اللہ علیہ وسلم دا آخری امت والا نوں امتی چا بنایا سبحان اللہ آپ صلی اللہ علیہ وسلم نو بھیج کے اللہ نے بہت بڑی رحمت کی تھی نبی آخر الزمان رحمت یہ جملہ اور کرے میں حوالہ سنے نا نبی آخر الزمان رحمت صلی اللہ علیہ وسلم اے میرے سامنے نام پارا سورت نا سورت الانفال فرمایا وید قال امکان ہاگا ہو الحق من عندک فانتر علینا حجارت من السما ابیتنا بعذاب علیم
نمبر 32 سورة الانفال کے نو پارا ابو جہل نظر ابن الحارس اتو آپ صلی اللہ علیہ وسلم دے بڑے دشمن اپنی پروی دے بندر انا اللہ کے پہنچ گئے بیت اللہ شریف دے سامنے تے غلاف کعبہ نو پکڑ گیا کھڑ گئے اللہ اگر آمنا دلال سچا نبی ہے اسام پت بھی نئے منے دے انج نہیں آخ دے اللہ سچا نبی ہے سنو منڈر دی توفیق دے نئے منے دے جیرے ویلے سچے نبی نو نئے منے دے فانتر علینا حجارت دون السماء اللہ سچے نبی نو نئے منے دے بسارے دے پتھران دا میچا بسا سانو پتھران دی بارش دلے تبا تھی بڑا منظورے سچے نبی نو نہیں مننا پتھران دی بارش نہیں وسیلا تا اویتنا بے عذاب علیم اللہ سانو کوئی دردناک عذاب دے چا ددنا قدام دے تلے سانو مرنا منظور ہے سچے نبی نو مرنا منظور نہیں رب العالمین فرمائے میرے حبیب صلی اللہ علیہ وسلم انہ دی گل سن کیتی وے پتھراں دا مینہ منگدے پین ددنا قدام منگدے پین میں اللہ کریم دی گل وی ضرور سنے فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم آیت نمبر 33 آیت تو پہلے میں اپنے علاقے دی مثال سناوا دروازہ کھڑکے میں دروازہ کھولے دشمن دروازے تے کھلوتا ہے حد بدی کھلوتا ہے کمدہ کھلوتا ہے حضرت میں نو معاف کر دیو میں تجھے نال بڑیاں زیادتیاں کیتیاں ظلم کیتے میں معافی منگڑ واسطے تجھے کوئے تے چل کے آیا اور دشمن نو ویکھ کے میں نو ساری پچھلی زیادتیاں یاد آون لگ گئیاں معاف کر واسطے میرا دل نہیں کرے گا اتنے ظلم کرا گا میرے کوئے تے ٹور کے آ گئے میں حیران ہو گیا نال ایک میڈا تو اس بھی کھلوتا ہائی بھائی جان تو سن کیویں آئے ہو اور میرے محاورہ سنیا علاقے دا دوست میں نو آکھن لگا حضرت میں نو سفارشی بنا کے نال لے آیا ہے چلو معافی جو منگدا پیا ہے معاف کر چھوڑو میں جو نال ٹر کے آیا سارے علاقے دی بولی دے محاورہ اے ہے میں دوست نو آکھے دشمن نو معاف کرن واسطے دل نہیں کرے گا اس بڑیاں میرے نال زیادتیاں کیتیاں ہویاں نا لیکن دشمن نو معاف کرے گا پیا تیرا منہ تیرا منہ تو جو ہن سامنے کھلوتے ہوں تیرا منہ سامنے ہے تے میں خالی بناواں چا تے منہ تیرا منہ بولی بڑی سمجھ آ گئی ہے جی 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 میں پڑھدا اللہ فرمایا وما کان اللہ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ میرے محبوب تہاڈے دشمن پتھراں دی بارش منگدے پین دردناک عذاب منگدے پین میں اللہ پتھراں دی بارش دیواں تہا جا دردناک عذاب نازل کراں تہا جا لیکن میرے مامو تہاڈے دشمن دے پتھراں دی بارش نہ دل نہ کرے دا تہاڈے دشمن نوں دردناک عذاب نہ دے دا وَأَنْتَ فِيهِمْ مِنِ مَحْبُومُ تُوَنَا مُوِي سبحان اللہ تُوَدِ ہُوْدِ مِنِ عَذَابِ تُوَدِ ہُوْدِ مِنِ عَذَابِ تُوَنَا مُوِي قدم قدم پہ رحمتیں نفس نفس پہ برکتیں جہاں جہاں سے وہ شفیع عاصیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہی ہے رات آج تک وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا سبحان اللہ ماشاءاللہ حوالے بڑے باقی کو حوالہ آئی آپ صلی اللہ علیہ وسلم جتنے تک موجود رہیں اللہ آپ دے دشمن بھی عذاب نہیں دیتا کیوں جو نبی آخر الزمان رحمت تے اللہ کریم نے جری دوچھی
بہت بڑی نعمت عطا کیتی اے اے میرے سامنے 15واں پارا اور قران امین دا قران فرمایا وننزل من القران ما هو شفاء ورحمة للمؤمنين محلا سب تو بڑا مہربان ایک رحمت کیتی ہے نبی آخر الزمان دے ذریعے تے دوجی رحمت میں کیتی ہے اپنے قرآن دے ذریعے نبی آخر الزمان وی رحمت اور قرآن امین دا قرآن وی رحمت بخاری شریف دے اندر حدیث ہے خوش نصیب ہی نہیں بچے دنیا دے نال نال اللہ قرآن پاک دے علم نال انہاں نوں ملاس ہے میرے سامنے ہن منظر پھرن لگی ہے میں دنیا دی گلاں سناں گا اسی ٹائم گزر ونجے بعد ہی خبراں سنے گا صبح سدھ دے اندر ضلع کمبر بہت بڑے سردار دا میں مہمان ہوں نال مسجد ہے یہ تھا میں بیان کرنا عشاء تو بعد بڑے نوکر چاکر بڑی ریل بیل سردار صاحب میرے نال بیٹھ کے آ کے بہ گیا اگر کہا حضرت مجھے پریشانی ہے اس کا کوئی حل میں اُدھی گل سنی میں قرآن پاک دی چھوٹی جتنی آیت دسی ہر نماز تو بعد آیت پڑھنی ہے اتنی دفعہ اللہ بھی رحمت نال پریشانی دور کرے سی اکھیاں جو آنسوں دے آ گئے آخر لگا حضرت میں تو دیکھ کر بھی قرآن نہیں پڑھ سکتا اللہ کی قسم میں ہکا بکا رہ گیا دنیا دے لحاظ نال اتنا بڑا بندہ لوگ اے بیٹھے ہیں فیصلے کرنے واسطے جرگے تھیندے پئے ہیں تے دین دی پستی دے حوالے نال اے حساب اے جو ویکھ کے قرآن نہیں پڑھا ہوا ان بچوں کی خوش نصیبی کا اندازہ لاؤ نا عربی تقریر کی تھی دھائی سے گنا باقی دوست کا انعام دیتا ہے سارا دل خوشی تو باغ باغ تھی گیا ہے ہائے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے احب العرب عرب نال محبت کرو اللہ نے محبوب کیوں آپ صلی اللہ علیہ وسلم فرمائے لینی آنا عربی میں آمنا دلال عربیان سبحان اللہ نمبر دو آپ صلی اللہ علیہ وسلم فرمائے والقرآن عربی قرآن دی زبان بھی عربی ہے وکلام اہل جنت عربی جنتی دی زبان ہی عربی سبحان اللہ جنہ دی دنیا دی زبان مختلف ہے اللہ کریم انہ دی زبان دی جنہ دی عربی جاری کرا رہے تھی اللہ قادر ہے سینے قرآن پاک محفوظ ہوئے اس تو بڑی سعادت کیا ہے سورت دا نام سورت المدثر اے میرے سامنے 29واں پارا اور قرآن امین دا قرآن فرمایا علیہا 29واں تا محشر اے آیت نمبر 3 ہے سورت المدثر دے 29واں پارا جہنم نو کنٹرول کرن والے فرشتوں دی تعداد 19 سے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نے فرمایا ہے جہنم کنٹرول کرنے والے فرشتہ دی تعداد 19 تے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ شریف دے حرفاں دی تعداد 19 تیرا ایماندار بندہ ہک واری اللہ دی رضا واسطے پوری بسم اللہ شریف چ پڑھے بسم اللہ الرحمن الرحیم اللہ بسم اللہ شریف دے 19 حرفاں دے بدلے وچ اس نوں جہنم دے 19 فرشتوں کو نجات عطا کر چھڑے دے سبحان اللہ انہاں بچوں کتنی دفعہ بسم اللہ شریف پڑھی ہو سی روزانہ جو کئی کئی گھنٹے قرآن دی تعلیم حاصل پکڑ دے کتنی دفعہ بسم اللہ پڑھی اس نے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے من کرا حرفاں من کتاب اللہ فَلَهُ بِهِ حَسَنَا وَالْحَسَنَةُ بِعَشْرِ أَمْثَالِهَا جیرا بندہ قرآن پاک دے ہی کا حد دی تلاوت کرے اللہ اسوں 10 نیکی عطا کرے دے آن صلی اللہ علیہ وسلم مثال بیان فرمائیے الف لام میم ہی کا
حرف نہیں الف الگ لام الگ تمیم الگ الف لام میم دی تلاوت کرن نال اللہ تری نے کیا تھا کرن ہوں گے عجیب گل ہے آمر نساق الف لام میم دی بیان کیتی ہے کہ نہ حرف دا مانا اللہ دوائر کوئی بھی نہیں جان دا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم سمجھا گئے بندہ قرآن دی تلاوت کرے الف لام میم مانا بندے نو نبی آوے اللہ ثواب نال وقت وی دامن بھر چھوڑے دے سبحان اللہ میرے ہتھی نسخہ ہے قرآن مجید قرآن پاک دے حرفاں دی تعداد 3 لکھ تو بھی زیادہ ہے جیرا بندہ ایک واری پورے قرآن پاک دی تلاوت کرے الحمدللہ دی سین تک اللہ اس نو 3 لکھ تو بھی زیادہ نے کیا تا کر چھوڑے دے تے جیرے بچے کئی کئی گھنٹے قرآن پاک روزانہ پڑھ دے پہن انہ دی قرآن پاک دی نیکیاں دی گنتی دا مقاملہ دنیا دا کیرا بندہ کر سکسی المیہ ہے جو آج قرآن دی قدر ہونی تو آجا کوئی ایم این اے تے ایم پی اے وجہ تو سب میرے واہ بھی چھوڑ دے سو مولی صاحب کا واہ میں سن لے بھائی حافظ قرآن آ گئی ہے کوئی قدر نہیں ہوں سنو آپ صلی اللہ علیہ وسلم دی بخاری شریف کی حدیث ہے آپ صلی اللہ علیہ وسلم دی محفل عورت آ گئی کونے دے کھلو گئی ہے عرض کر لگی حضرت میں اپنے نکاح دے اختیار تہانوں دے دی پیاں یہ تہاڈی خواہش ہوئے میں نے نال اپنا نکاح پڑا چھوڑو آپ صلی اللہ علیہ وسلم نے گل سنن تو بعد سر مبارک تلے چکیتے یہ بندہ سوچن لگ گئے کچھ دیر گزری حساب ہی ٹھیک کھلوتا ہے عرض کر لگا حضرت تہانوں اگر ضرورت نہیں میں غریب تے مسکین بننا میں دی شادی نہیں تھئی ہوئی اس اپنے نکاح دے اختیار تو نے چھوڑے اس عورت دا میں نے نال نکاح جا پڑھاؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا نکاح پڑھاون واسطے تیار حق مار دے اندر کیڑی شے دے سے سبحان اللہ آخر دا حضرت میرے کول کوئی سونا نہیں کوئی پیسہ نہیں مال نہیں چاندی نہیں رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا اپنی برادری دے بندہ کول جا قوم تے قبیلہ والے دے گھر وچ وانیا حق مار تے انتظام کر صحابی محفل وچ اٹھے چلاں گی ہے تھوڑی دیر بعد چکر لا کے واپس آیا عرض کرن لگا حضرت واللہ وجد تو شیا اللہ دی قسم اے جویں میں دی برادری دے بندے غریب تے مسکین اون یار میں بھی غریب تے مسکین ہاں جویں میں محتاج ہاں برادری دے بندے وی یار محتاج تے غریب ہیں حضرت مینوں برادری دے کول کوئی پیسہ تے مال نہیں مل سکا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اچھا تو بھی غریب تے برادری دے بندے وی غریب ولو خاتم من حدید او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس عورت نال نکاح دا تیرا پڑھے نا کوئی لوہے دی انگوٹھی چلے حق مار وچ آکھن دا حضرت میں نے کول تا لوہے دی انگوٹھی بھی نہیں ہوں نکاح کیویں ہوسی حق مار میرے کول ہے نہیں حضرت اے میرے کولو چادر اے میں چادر دے دوں ٹکڑے چکرے نا ادھی چادر حق مار دے اندر چلے نا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے نا نا میں غریب ساتھی ادھی چادر حق مار دے اندر نہیں لگ سکدی ادھی چادر نال تیرا جسم بھی نہیں کجیونا ادھی چادر نال اودا جسم بھی نہیں کجیونا ادھی چادر حق مار وچ قبول نہیں آپ صلی اللہ علیہ وسلم اس ویلے فرمایا مایوس ہو کے محفل وچوں نکلے تے روانہ تھی گئے آپ صلی اللہ علیہ وسلم تا بڑے مہربان ہیں قرآن پاک دے الفاظ فرمایا بالمؤمنین رؤوف الرحیم
قربانی ادرم 128 آپ ایمان دار نال بڑے شفیق تے مہربان ہیں آپ نے فرمایا میرے ساتھیو غریب صحابی نو بلاؤ جلدی واپس آؤں سڑے دے پینی واپس مڑ آیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا اے دس مازا ما قبل القرآن او كما قال النبي صلى الله عليه وسلم میرا غریب ساتھی اے دس تینو قرآن دی کتنی صورت تے ایتا یادن حضرت ایتا دے صورت جیا فلانی آیت فلانی صورت فلانا حصہ فلانا مقام مینوں قرآن دا یاد اے جس ویلے کن کھلوتا ہے قال النبی صلی اللہ علیہ وسلم قد زوجتو کا بے ماما کا من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا تینوں قرآن دی جتنی آیتاں تے سورتاں یاد ہیں یہ ایتاں دے سورتاں بیوی نو یاد چا کراویں اسے حق مار تے میں آمنا دلال نے کہا پڑھا دینا سبحان اللہ قرآن قرآن نے پر قدر قرآن دیے کے جانے نو جڑے دنیا دار نہ پینے اکھاں دے نہ پینے نا دل دے نہ پینے قرآن پاک دی آیا آیا سنے ستارواں پارا سورت نام سورت الحج فرمایا فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور آیت نمبر 46 سورت الحج ستارواں پارا اللہ فرمائے دے لوگوں دیا اکھیاں تھیاں نہیں سینے والے دل اندھے ہو گئے نا قدر قرآن دیے کے جانن جڑے دنیا دار نہ پینے قدر قرآن دی جانن والے پہ ستے شہر مدینے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا زمانہ آئی ایک بندے نے طلاق چا چھوڑیے جس میں نے میری بیٹی جوان تھی من تو بعد شادی دا ٹیم آیا بیٹی نو رخصت کرے دے ویلے جہید وچ ساری دنیا دا مال تے خزانہ دے ساں جے کر میں بیٹی نو جہید وچ ساری دنیا دا مال تے خزانہ نہ دتا میری بیوی نو طلاق انسان منہ جو لگ نکل گئے بیٹی جوان ہوئی ہے رشتہ طے تھی گیا ہے جس ویلے رخصت کرن دا ٹائم آیا ہے اپے نوں طلاق یاد آ گئی ہے میں تاں طلاق اٹھائی ہوئی ہے ساری دنیا دا مال تے خزانہ بیٹی نوں دے سانڈا تے جہیز وچ ہوں تو میں غریب تے مسکین ہاں ساری دنیا دا مال تے دولت تے خزانہ تا بیٹی نوں نہ دے سکدا جہیز وچ مسئلہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تو پوچھا گیا ہے امام صاحب فرمائے بندے نوں آکھو پریشان نہ تھی بیٹی نوں شادی دے ٹائم رخصت کرے دے ویلے جہیزی چلنا تا قرآن چلے سمجھ پوری دنیا دا خزانہ دے چھوڑا قرآن قرآن لے اللہ سب تو بڑا مہربان ہے تو اللہ نے بنی رحمتا کی تے آخری امت ہے نبی آخر الزمان بھی رحمت ہے اللہ دا قرآن بھی رحمت ہے میرا بچپن ہے بندہ جس ویلے گلی چو گزریا اللہ دی قسم میں ابا حسوں قرآن میرے سامنے میں اللہ دی گھر بیٹھا میں والد صاحب دا ہاتھ پکڑ کے میں یہاں سویرے نماز واسطے مسجد ویدے ویلے تے واپسی تے گھروں دے روشن دانا تے کھڑکیاں چوں اتنا گناہگار کرنا نال میں بچپن وچ قرآن دی تلاوت دی آوازاں سنیا اج بندہ گلی چوں گزردا ہے بازار تے محلے چوں گزردا ہے دکاناں تے گھراں چوں گانے بجانے دی آوازاں آندیاں پئیاں اللہ دی رحمت کیویں آوے او دور سارے بزرگاں نوں یاد نہیں ایک بندہ گھر دا کماویا تے سارے گھر دے بندے کھاندے ہن اج گھر دا ہر بندہ محنت نہ کرے پوری نہیں پوندی اے برکتاں کیوں ٹھیک گئیں سارے دکاندار دوست دکان کھولے نا پہلے سورت یاسین دی تلاوت کرے دے ہن کاروبار بعد ہی شروع کرے دے ہن جس ویلے اللہ دے قرآن تو منہ موڑا سے قرآن تا رحمت ہے اللہ دی رحمت سارے تو منہ موڑ گئی ہے خوش نصیبی نے بچے اللہ کریم نے بہت بڑی رحمت را نواز ہے میں دعا کرے نا
ساری انتظامیہ واسطے اساسہ گرام واسطے بچہ واسطے اللہ محنت قبول کرے اللہ بخشش نجات ذریعہ بناوے ربنا تقبل منا